السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إنما طائركم عند الله سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ اسلامی مہینے چو دوسرا مہینہ سفر دا مہینہ ہے، جدی آج 10 تاریخ ہے، اور آج دا یہ خطبہ جمعہ اس سے ہی مناسبت نال تواڈے گوش گزار چند باتاں کرنا چاہنا۔ انسان بڑی ہی عجیب مخلوق ہے، اے نہ ڈرے تے عرش والے رب کولو نہ ڈرے۔ عام طور تے جدوں کوئی غلط کم انسان کر دے تے او یہ بات کہیں دے ویکھی جائے گی، یعنی انہوں اللہ دا ڈر اور او دے عذاباں دا خوف بھی غلط کم تو بعض اوقات نہیں روکدا، بلکہ او اتنی دیدہ دلیری دا مظاہرہ کردہ ہے کہ ویکھی جائے گی۔ نہیں ڈردا تے عرش والے رب تو بھی نہیں ڈردا، اور ڈرن لگدا ہے تے کالی بلی اگر گڈی دے اگوں گزر جائے تے او دے تو ڈر جاندے، جے ڈرن لگدا ہے تے گھر دی چھت تے الو آ کے بیٹھ جائے تے او دے تو ڈرن لگ جاندے۔ نہیں ڈردا تے رب کولوں بھی نہیں ڈردا، جے ڈرن تے آئے تے آ مٹی دیاں ٹیریاں جدے اندر مردے دفن نے اونا ٹیریاں تو ڈرن لگ پیندے۔ اے تساں عقائد و نظریات لوگاں دے سنے نے اور تانوں علم ہے کہ فلاں قبر نو پیچھا نہیں کرنا، فلاں قبر تے لگے درخت دی ٹہنی نہیں توڑنی، فلاں بزرگ دے مزار تے لگے درخت تو پتا نہیں توڑنا، وگرنہ بزرگ تباہ و برباد کر دیں گے۔ اور ڈرن تے آندا ہے تے بلیاں تو ڈر جاندا ہے کہ اگر کالی بلی گڈی دے اگوں گزر گئی، اے دا مطلب ہے وے ہن اے کام درست نہیں، اے دے نقصان ہو جائے گا۔ گھر دی چھت پر اگر الو بیٹھ جائے تے آندا ہے نقصان ہو جائے گا۔ اگر گھر دے وچوں الو دا پر مل جائے تے پریشان ہو جاندا ہے کہ پتہ نہیں کیڑی تباہی تے بربادی آ چلی ہے۔ بڑی ہی عجیب مخلوق ہے اے انسان،
حضرات چاہیدا تے اے سی کہ اے انسان ڈردا تے کدے کولوں؟ عرش والے رب کولوں. اور حقیقت اے وے جیڑے رب کولوں ہی ڈردے نے اللہ اونا دے دل وچوں ہر قسم دا ڈر نکال دیندے نے. اونا دے دل وچ کوئی خوف اور کوئی ڈر رب رہن ہی نہیں دیندے. قرآن دا ایک مقام ہے بڑی مشہور آیت ہے تسی سندے رہندے ہو. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون. اللہ فرماندے نے جڑے رب دے ولی نے، رب دے ولی کون نے؟ جڑے اللہ کو ڈردے نے تے اللہ دے احکامات مندے نے، انہاں دی اتباع تے پیروی کردے نے. فرمایا او جڑے رب دے ولی بن جاندے نے نا، لا خوف علیہم، پھر رب انہاں تے کوئی خوف رہن نہیں دیندا. اللہ سارے خوف انہاں دے مکا دیندا ہے. جنہاں دے دل وچ رب دے عذاباں دا خوف آ جائے تے رب دا ڈر آ جائے. اے جڑے انسان بلیاں تو، کالیاں بلیاں تو ڈر جاندے نے، آ جڑے انسان الواں تو ڈر جاندے نے، اے بنیرے تے کان آ کے بہ گیا ہے تے پتہ نہیں کی آفت آ جانی ہے. آ ویکھو انسان ڈگدا ہے تے کتھے جا ڈگدا ہے. کئی آ کے سوال کرتے ہیں مولوی جی میری اکھ بڑی پھڑک دی ہے پئی تے دسو کی ہون والا ہے. تے میں تے آنا ہون کی والا ہے، پٹھے تیرے کمزور ہون ڈے نے، کوئی طاقت والی دوائی شوائی کھا. اے نہیں سنیا جے اکھ پھڑکے تے نقصان ہو جاندا ہے. یعنی اس قسم دی جہالت کنہ جو پائی جا رہی ہے جیڑے اللہ نو منن والے تے رسول اللہ دے پیروکار صلی اللہ علیہ وسلم. اور میرے پیغمبر دے منن والے تے او سن جیڑے اس کائنات دے اندر رب تو علاوہ کسے کولوں ڈردے ہی نہیں سن. نہ کسے انسان کولوں، نہ کسے حیوان کولوں، نہ کسے جن پوت کولوں، نہ ہی کسے بلا اور آفت کولوں. کیوں؟ کیونکہ انہاں دے دل وچ ڈر سی تے عرش والے رب دا ڈر سی. اور رب نے انہاں نو سارے خوف اور سارے ڈر انہاں دے نکال دیتے سن. اج اسی جیڑا ہر شے تو ڈردے پھرنے آ نا، جے کالی بلی لنگ گئی ہے سامنے ہو تے پھر ڈر پیدا ہو گیا ہے. جے بنیرے تے الو آ کے بہ گیا ہے تے پھر ڈر پیدا ہو گیا ہے. جے کان آ کے بہ گیا ہے تے پھر ڈر پیدا ہو گیا ہے. جے گھر وچوں الو دا پر نکل آیا ہے تے پھر ڈر پیدا ہو گیا ہے. جے کدھروں گھر وچوں کوئی تویز دا ٹکڑا نکل آیا ہے تے ایدیاں لتاں کمبن لگ پیندیاں نے، پتہ نہیں کی ہو جانا ہے. میرے گھر وچوں تویز، میں کوئی ایویں ہی سنی سنائی گل نہیں کردا، اکھیں ویکھی اور اپنے مشاہدے دی بات کرنا، اپنے تجربے دی بات کرنا. لوگ لے کے آندے نے تویز، مولوی جی ویکھیا جے. میں کئیاں نو آنا کھولو ہاں ویکھیے وچ ہے کی ہے، آندے نے تسی کھولو. انہوں کھولن تو ڈردے نے، ہورے انہاں نو ڈارے جے کھولیا تے وچوں کوئی شے پے جانی ہے سانو. اتنا ڈر انسان دے دل دے اندر نہیں ڈردا تے عرش والے رب کولو نہیں ڈردا. ڈردا تے کاغذ دے ٹکڑے تے جدے تے 4 ہندسے لکھے نے او دے کولو ڈر جاندا ہے. ڈردا تے جانوراں کولو پیا ڈردا ہے. رب آندا ہے جدوں تو میرا ڈر اپنے دل وچوں کڈ دینا ہے نا، پھر میں ہر شے تو تینوں ڈراواں گا، ہر شے دا خوف تیرے دل وچ پاواں گا. تے جے تو بن جائے میرا، صرف میرے کولو ڈرنا شروع کر دے، صرف میری ہی بات مننا شروع کر دے اور میرے پیغمبر دا تابع دار بن جائیں، میں ہر شے نو تیرے تابع کر دیاں گا تے سارے ڈر تے خوف تیرے دل وچوں کڈ دیاں گا. اللہ مینوں تانوں صرف اپنے رب کولو ڈرن دی توفیق عطا فرمائے اور اللہ سانو اپنے عقائد و نظریات صحیح کرن دی توفیق عطا فرمائے. اے جڑا عنوان میں اج رکھیا ہے نا، اے کیوں رکھیا ہے؟ اے انسان دی ایسے سوچ اور فکر دی وجہ تو اے مہینہ سفر دا چڑھے ہے
تے ہے کوئی بندہ جیڑا آکھے جی اپنے دھی پتر دا رشتہ کرنا ہے تے اس مہینے چ کر لئیے، جی کو منگنی شنگنی کرنی ہے تے اس مہینے چ کر لئیے، ویاہ شادی کرنا ہے تے اس مہینے چ کر لئیے؟ نا میرج حالاں لے تالے مار کے ہتھاں تے ہاتھ رکھ کے ویلے بیٹھے نے، انہاں نوں بھی پتہ ہے محرم وچ سو گے تے سفر دا مہینہ منحوس ہے، اس واسطے انہاں 2 مہینیاں چ کاروبار کوئی نہیں، نہ کسے بیاہ کرنا ہے نہ شادی کرنی ہے۔ یہ اتنا جاہل انسان ہے، اے سفر دے مہینے نو منحوس سمجھ کے اور ایدی بدشگونی لے کے تے کوئی بھی کم اس مہینے جو کرنے واسطے تیار نہیں۔ اے جناب اے مہینہ بڑا منحوس ہے، اے دے جو کاروبار کیتا تے نقصان ہو جائے گا، اس مہینے جو سفر کیتا تے نقصان ہو جائے گا، اس مہینے جو اگر رشتہ طے کیتا تے نقصان ہو جائے گا، اس مہینے جناب اگر شادی کیتی تے نقصان ہو جائے گا۔ حضرات اے جڑے نظریات و عقائد نے نا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا انہاں دا نہ قرآن نال تعلق ہے نہ ہی آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نال اور آپ دی تعلیمات تے آپ دی شریعت نال اینا چیزاں دا کوئی تعلق نہیں، بلکہ میں تے اے بات کہاں گا کہ اے جڑے نظریات تو اور عقائد نے اے رکھن والیاں نو فکر کرنا چاہیے، غور کرنا چاہیے کہ اے نظریات کنہ دے نظریات نال جا کے مل دینے پہ، جڑے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے مشرک تے کافر سن، اونا دے نظریات بھی ایہی سن جڑے نظریات آج دے کلمہ گو مسلمان دے۔ اے دا نظریہ کیے سفر دا مہینہ منحوس ہے، اونا دا نظریہ کی سی سفر دا مہینہ منحوس ہے، اے دا نظریہ اے وے فلاں ستارہ برکت والا تے فلاں ستارہ منحوس ہے، فلاں ستارہ چڑھے تے فائدہ ہوندہ ہے، فلاں ستارہ چڑھے تے نقصان ہوندہ ہے۔ اے نظریہ مکے دے مشرکان دا سی، انہاں دا نظریہ اے وے کہ جناب دکان منحوس ہے تا میرا کاروبار تباہ ہو گیا ہے، مکان منحوس ہے تا ساڑیاں لڑائیاں نہیں مکدیاں، اے فلانا انسان منحوس ہے جدوں دا آیا ہے ساڑے کر برکت ہی نہیں رہی، اے جناب فلانی چیز منحوس ہے جدوں دی آئی ہے ساڑا نقصان ہی نقصان ہوندہ جا رہے ہیں۔ اے جیڑا چیزاں دے متعلق، انسانہ دے متعلق، دکانہ دے متعلق، مکانہ دے متعلق، جگہ دے متعلق نحوست دا عقیدہ ہے نا، اے عقیدہ مکے دے مشرکان دا سی، آج اے عقیدہ مسلمانہ دے، آج اے عقیدہ اینا کلمہ گو کلمہ پڑھن والیاں دے۔ اللہ اینا کلمہ پڑھن والیاں نو ہدایت نصیب فرما دے، ربا اینا نو کلمے دا معنی اور مفہوم سمجھ کے اس طریقے دا مسلمان بنندی توفیق عطا فرما دے۔ اے جڑا عقیدہ نا نحوست والا کہ فلاں چیز منحوس ہے تا میرا نقصان ہو گیا ہے، فلان جناب دکان منحوس ہے، کئی لوگ آندے نے اے جناب آج سویرے فلانا بندہ میری دکان دے پہلا ایسا آیا ایڈا منحوسی جدوں دا او آیا پرت کے کوئی گاہ کی نہیں آیا، پرت کے مینو جناب کوئی فائدہ ہی نہیں ہویا، ایڈا منحوس بندہ سویرے سویرے مینو ٹکر پہ ہے۔ ہاں جی کوئی آمدہ ہے اے جدوں دا ہی میں اے دکان لئی ہے نا ادوں دا میرا کاروباری نہیں چلدا، معلوم ہوندہ ہے دکان منحوس ہے۔ کوئی آمدہ ہے جدوں دے اس مکان میں چاہیاں نا ادوں دیاں ساڑیاں لڑائیاں تے جھگڑے ہی نہیں مکدے، معلوم ہوندہ ہے مکان منحوس ہے۔ آپ بیبیاں جدوں اپنے پتران دی شادی کر دیاں نے نوہ لے کے ہوندیاں نے نا تے بن اپنی نہیں ہوندی نو دے نال تے پھر کی ہوندیاں نے اے تے جدوں دی میں سیڑ کے لے آندی ہے نا ایڈی نوست ساڑے کر آئی ہے کہ جناب کوئی بندے نال بندہ نہیں رہ گیا، کوئی خیر تے برکت نہیں رہ گئی، ایک دوجے نو نوست دے جناب الزام دیندے نے اور ایک دوجے نو ذریعہ بناندے نے، تیری وجہ تو نقصان ہویا ہے، تو منحوس ہے تیری وجہ تو نقصان ہویا ہے، فلانا منحوس
نحو سے دی وجہ تو نقصان ہویا ہے. اے جڑا عقیدہ نحوست ہے نا میرے رب نے ادی تردید کی تھی ہے. اور میں قرآن دیاں آیتاں چند ایک تواڈے سامنے پڑھن لگا, بڑی توجہ فرمانا کہ اے عقیدہ نحوست والا کنا لوگاں دا سی. اے میں قرآن دا ایک مقام تانوں سنا لگا. اے سورہ الاعراف ہے. اے دی اندر میرے رب نے حضرت موسیٰ علیہ السلام دا اور بنی اسرائیل دا اللہ نے تذکرہ فرمایا ہے تے فرعون دا رب نے تذکرہ فرمایا ہے. اے جدوں فرعونیہ دے اوپر حضرت موسیٰ علیہ السلام دی نافرمانی کرم دی وجہ تو, موسیٰ علیہ السلام دی مخالفت کرم دی وجہ تو, موسیٰ علیہ السلام دی اور موسیٰ دے رب دی مخالفت کرم دی وجہ تو جدوں اینا فرعونیہ دے اوپر سختیاں آئیاں, اینا دے اوپر رب دے عذاب آئے, اور آن دا سبب کی سی اینا دا کفر کرنا, اینا دا اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں کرنا, اینا دا شرک کرنا. اس وجہ تو اینا دے اتے عذاب آئے, مصیبتاں آئیاں, تکلیفاں آئیاں, پریشانیاں آئیاں. پر اینا نے ایدہ الزام کنوں دیتا؟ حضرت موسیٰ علیہ السلام نو الزام دے دیتا, موسیٰ علیہ السلام دے پیروکارانو الزام دے دیتا. تے کی آمدے نے آ قرآن دا نامہ پارا سنے آجے ذرا تے اپنے عقائد و نظریات صحیح کر لو, اپنے نقصانات دا الزام دوسرے انو نہ دیا کرو کہ تیری وجہ تو, تیری نحوست دی وجہ تو نقصان ہو گیا ہے, تیری نحوست دی وجہ تو میرا فلاں کام خراب ہو گیا ہے, تیری نحوست دی وجہ تو میرا کاروبار تباہ ہو گیا ہے. اور یاد رکھو کسے دی نحوست نہیں ہوندی, نحوست انسان دے اپنے اعمال دی ہوندی. نحوست بولو کادی ہوندی ہے, اچھی بولو ذرا کادی ہوندی ہے, اپنے اعمال دی ہوندی ہے. آنکھوں کے دلیل لو, دلیل ذرا سماعت فرمانا. اے حضرت موسیٰ علیہ السلام دا تذکرہ میں تو انو سنا لگا. مولا فرماندے نے فَإِذَا جَاءَتْهُمُ الْحَسَنَةُ قَالُوا لَنَا هَذِهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَطَّيَّرُوا بِمُوسَىٰ وَمَن مَّعَهُ أَلَا إِنَّمَا طَائِرُهُمْ عِندَ اللَّهِ وَلَٰكِنَّ أَكْثَرَهُمْ لَا يَعْلَمُونَ. حضرت موسیٰ علیہ السلام جدو فرعونیہ دے کول اللہ دا پیغام لے کے آئے, انہوں نے منن تو انکار کر دیتا. ان جدو انہوں دے اوپر اس وجہ تو رب دی طرفوں عذاب آئے, سختیاں آئیاں نا, تے ایک پتہ کی آمدے نے اللہ فرماندے نے جدو انہاں کول خیر آمدی ہے, بھلائی آمدی ہے, انہاں نو نفع ملدا ہے, تے ایک ہی آمدے نے قالوا لنا هذه, اے سانو تا ملیا کہ ساڑھے واسطے بنیاں سن, اسیت مستحق ہاں. لیکن جدو انہاں نو کوئی تکلیف پہنچ دی ہے, کوئی برائی ہوندی ہے, کوئی مصیبت ہوندی ہے, فرمایا وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَطَّيَّرُوا بِمُوسَىٰ وَمَن مَّعَهُ, جدو انہاں نو کوئی مصیبت ہوندی ہے, جدو انہاں نو کوئی تکلیف ہوندی ہے, جدو انہاں نو کوئی پریشانی ہوندی ہے, آمدے نے آڈی نحوست انسان والو نحوست نہیں آئی. اے نحوست اللہ فرماندے نے اے حضرت صالح علیہ السلام اپنی قوم سمود کو لائے, انہاں نو آ کے واز کیتا. جدو انہاں نے حضرت صالح علیہ السلام دی گل نو منن تو انکار کر دیتا, کفر تے اڑے رہے, شرک تے اڑے رہے, اور اپنے نبی دی مخالفت کی تھی. تے جدو انہاں دی اس مخالفت دی وجہ تو انہاں تے اللہ دی طرفوں پکڑ آئی, رب دی طرفوں سختیاں آئیاں, اللہ دی طرفوں پریشانیاں آئیاں. تے پتہ ہے کی آمدے نے حضرت صالح علیہ السلام کی آمدے نے انہوں فرماندے نے قال یا قومی لما تستعجلون بالسیئۃ قبل الحسنہ لولا تستغفرون اللہ لعلکم ترحمون. قالوا طيرنا بك وبمن معك قال طائركم عند الله بل أنتم قوم
تفتنون۔ حضرت صالح علیہ السلام نے اپنی قوم نو آکھیا اور میری قوم دیو لوگو ایک اللہ دی عبادت کرو، رب نال کسے نو شریک نہ ٹھہراؤ، تے نالے تسی بار بار آندے ہو لیا عذاب اللہ دا جڑا لے نہیں لے آندا کیوں نہیں، لیا رب دا عذاب جڑا تو آنا میں لے کے آنا لے آندا کیوں نہیں، تو جو آنا اللہ دا عذاب آ جانا لیا نہ لے آندا کیوں نہیں۔ تے حضرت صالح علیہ السلام فرماندے نے او بڑے عجیب لوگو، اللہ دے عذاباں نو جلدی کر دے ہو تے رب دی رحمت تو دور نس دے ہو، تو انو دے چاہیے اللہ کو اپنے گناہاں دا استغفار کرو، اپنے رب کو اپنے گناہاں دی معافی منگو تاکہ اللہ تواڈے تے رحم فرما چھڑے۔ پر تسی عجیب لوگ ہو، اللہ دے عذاباں نو کالی پائی جے لیا عذاب لیا عذاب۔ جدو حضرت صالح علیہ السلام نے اپنی قوم نو سمجھایا تے قوم والے کو کی آندے نے قالوا طیرنا بک و بمن معک، آندے نے اے صالح اسی تینوں تے تیرے ساتھیاں نو منحوس جاننے ہاں، اسی تینوں تے تیرے ساتھیاں نو منحوس سمجھنے ہاں، اسی سمجھنے ہاں جو کچھ ہو رہا نا اے تیری تے تیرے ساتھیاں دی نحوست دی وجہ تو ہو رہا ہے۔ تے میرے رب نے پھر جواب دیتا، اللہ فرماندے نے قال طائرکم عند اللہ، اینا دے اوپر جڑی نحوست آئی ہے نا اے میرے نبی دی وجہ تو نہیں آئی، اے میرے مومن بندیاں دی وجہ تو نہیں آئی، اے نحوست اللہ دی طرفوں آئی ہے، اینا دے کفر تے شرک دی وجہ تو آئی ہے۔ دو مقام قرآن دے سنے جے، تیسرا بھی سماعت فرما لو۔ اے سورہ یاسین وچ لکھی ہے ایک قوم انطاکیہ بستی ہے، اس انطاکیہ بستی دے اندر میرے رب نے 3 نبی بھیجے کٹھے ہی، 2 پہنا بھیجے جدو قوم والے نے انہاں دوواں دا انکار کر دیتا تے اللہ نے تیسرا نبی بھی انہاں دی تائید واسطے پیچھے بھیج دیتا۔ جدو یہ 3 نبی کٹھے ہو گئے نا، اکٹھے ہو کے قوم نو واز کرتے نے تے اے اگو قوم والے کی آندے نے سنیا جے سورہ یاسین، تسی بھی یاسین بس پاڑی چھڑ دے ہو یا مردیاں نو بخشوان واسطے رکھی جے، ترجمہ تو سامی نہیں کدی پڑھیا۔ اللہ توانو قرآن ترجمے نال پڑھن دی بھی توفیق عطا فرمائے۔ اے جڑے ستے نے انہاں نو جگا دیو، آ وچ وچ جڑے ستے نے نا نال والا جگا دیو انہاں نو، بالکل انہاں نو سون نہیں دینا۔ جمعہ پڑھنا آئے نے، اے کوئی ایتھے آرام کرن تھوڑا آئے نے، اللہ جاگ کے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ توجہ رکھیا کرو، میں کل آلے موتا امام مالک پڑھا رہا سا، او دے اندر میں روایت پڑھائی ہے، امام مالک رحمت اللہ علیہ نے نقل فرمائی ہے کہ نبی علیہ السلام صحابہ فرماندے نے اسی جدو جمعہ پڑھن جانے سا تے جتھوں تک اسی بیٹھے ہونے سا ساریاں دی توجہ امام وال ہوندی سی۔ کدے وال ہوندی سی؟ سارے صحابہ دی توجہ کدے وال؟ امام وال۔ تے ساڈی توجہ اسی کدی ستے ہاں تے کدی موبائل دے دھیانے لگے ہاں۔ میں کل والے روایت پڑھائی ہے، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی روایت امام مالک رحمت اللہ لے کے آئے نے کہ جیڑا بندہ کسے بندے نو کو گل پیا کرتا ہے انہوں آندہ چپ کر جا، فرمایا او دا بھی جمعہ ضائع ہو جاندہ ہے۔ جیڑا کسے گل کرن والے نو کی آندہ ہے چپ کر جا، انہوں چپ کر جا کہن والے دا جمعہ کی ہو جاندہ ہے ضائع، 0/0۔ تے ایتھے میں وینا فون آندا تے اٹھ بھج دینے، جمعہ ہوندیا تو باہر جا کے فون پہ سن دینے۔ کی خیال ہے جمعہ باقی رہ گیا؟ نا، برباد ہو گیا۔ ایتھے آندے نے جی سلامہ پہ لیندے نے ایک دوجے نال حال چال، ادھر جمعہ ہوندیا اے حال چال پہ پوچھ دینے۔ ایڈا تینوں حال پوچھنا آیا تو ٹائم نال آ جا کے ٹائم نال حال پوچھ لے۔ ادھر خطبہ شروع ہویا، میرے پیغمبر فرماندے نے دوران خطبہ ایک تنکا بھی چک کے سیڈ تے نہیں کرنا، جمعہ ضائع ہو جائے گا۔ ایتھے اسی ہر سارا کام ہی کری ہونے دوران خطبہ، سانو خطبے دی تمیز ہی کوئی نہیں رہ گئی۔ اساں اس جمعے دے خطبے نو ہو رہے عام واز دی طرح سمجھے ہے کہ جی میں وازاں چ نعرے بھی مار دینے تے پجی بھی پھر دینے، کوئی جا رہا ہے کوئی آ رہا ہے کوئی کھا رہا ہے کوئی پی رہا ہے، یہ سمجھ دینے۔ اور جمعے دا خطبہ بھی اسی طرح ہے، اور جمعے دے خطبے دا ادب اور احترام ہے۔ صحابہ کرام جمعے دا خطبہ سن دے سن
اللہ دے پیغمبر دے سامنے بہ کے راوی بیان کردا ہے انج ہوندا سی کہ جویں سر ہلایا تے پرندہ اڑ جائے گا، ایڈی یکسوئی نالوں جمعے دا خطبہ سنتے سن. تے سانو مصیبت پئی ہوندی ہے جمعہ پڑھن کی آ جائیے کدی اوتر تے کدی اوتر، پوری توجہ نال. اے میں تانوں تاں واسطے کہہ رہا تسی وقت کڈ کے آئے بھی ہو، بیٹھے بھی ہو، ٹائم بھی لایا ہے تے جان لگیا سارا کچھ ایتھے ہی چھڑ جاؤ تے کی فائدہ ہے؟ کوئی ثواب نال بھی تے لے کے جانا چاہیے، کوئی اجر نال بھی تے جمع بھی تے کرنا چاہیے. اے جڑے جمعہ دے اندر اس طرح دی حرکتاں کرتے نے انہاں دا جمعہ برباد ہو جاندا جے اللہ دی قسم اٹھا کے کہہ رہا. میں کو اپنے کولو گل نہیں کر رہا، رسول اللہ دا فرمان سنا رہا صلی اللہ علیہ وسلم. اس واسطے بالکل سون دی اجازت نہیں. جنہوں نیند آندی اپنی حالت تبدیل کر لے، اپنی جگہ چینج کر لے، جا کے وضو کر کے آئے، آ کے دوبارہ بیٹھے. دوران خطبہ جمعہ نہ سونا جائز ہے، نہ دوران خطبہ جمعہ فون ویکھنا یا سننا جائز ہے، نہ دوران خطبہ کسی دا حال حوال پوچھنا جائز ہے. ساریاں چیزاں ممنوع نے. اور جدو بول دے نو چپ کران نال جمعہ ضائع ہو جاندا ہے تے باقی دے کم پیچھے باقی رہ جان گے. پوری توجہ نال خطبہ جمعہ سنیا کرو. یہ کوئی عام گل بات نہیں، خطبہ جمعہ ہے. جی میں نماز فرض ہے میں جمعہ فرض ہے، جی میں نماز فرض ہے میں خطبہ جمعہ بھی فرض ہے. اللہ سانو ہدایت نصیب فرمائے، اللہ سانو اس جمعے دی اہمیت نو سمجھن دی توفیق عطا فرمائے. ہاں جی میں کی کہہ رہا سا، اے نوست والا عقیدہ دے کافراں دے. اے نبی آئے نا، 3 نبی آئے تے آ کے اپنی قوم نو واز کرتے ہیں. تے جدوں قوم نو واز کیتا تے قوم والے کو کی آمدے نے قالو انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم. قالو طائرکم معکم این ذکرتم بل انتم قوم مسرفون. اے باقی آمدے نے بستی والے کی آمدے نے، اے کافر بیمان کی آمدے نے نبیاں نو آمدے نے انا تطیرنا بکم. اوے اسی تے تانوں منحوس سمجھنے ہاں، تسی نبی بن کے آئے ہو سانو وعدہ پہ کر دے ہو. اسی تے تانوں منحوس سمجھ رہے ہاں، اسی تے تواڈے نال نحوست جناب سمجھ رہے ہاں. تواڈے آن دی وجہ تو نحوستاں چھا رہیاں نے، تواڈے آن دی وجہ تو نقصانات ہو رہے نے، تواڈے آن دی وجہ تو پریشانیاں آ رہیاں نے. تے میرے رب نے اگو جواب کی دیتا، فرمایا قالو طائرکم معکم. اللہ فرماندے نو میرے نبیو انہاں نو کہہ دیو طائرکم معکم. اوے اسی منحوس نہیں، ساڈی وجہ تو نحوستاں نہیں آ رہیاں. طائرکم معکم، اے تواڈیاں نحوستاں تواڈے اپنے نال نے، اے تواڈیاں نحوستاں تواڈے اپنے اعمال دی وجہ تو نے، اے تواڈیاں نحوستاں تواڈے اپنے کردار دی وجہ تو نے، اے تواڈیاں نحوستاں تواڈیاں اپنیاں کرتوتاں دی وجہ تو نے. طائرکم معکم ان ذکرتم. اے اسی تانوں نصیحتاں کرنے ہاں، تسی سانو منحوس سمجھدے ہو. اے نحوستاں تواڈے اپنے نال نے، تواڈے عمل دی وجہ تو، تواڈے کفر دی وجہ تو، تواڈے شرک دی وجہ تو. بل انتم قوم مسرفون. میں 3 نبیاں دے مقام تو انو سنائے نے، اور 3 مقامات دے اوپر رب نے کی آکھیا ہے اے میرے نبیاں دی نحوست نہیں، اے مومنہ دی نحوست نہیں. آ جڑیاں تواڈے تے مصیبتاں آ رہیاں نے نا، اے کسے انسان دی وجہ تو نہیں، اے لوکاں دی وجہ تو نہیں. اللہ اے کی دی وجہ تو نے؟ فرمایا اللہ دی طرفوں نے، تواڈے اعمال دی وجہ تو نے، تواڈے کفر دی وجہ تو نے، تواڈے شرک دی وجہ تو نے، تواڈیاں بے ایمانیاں دی وجہ تو نے. اے نحوستاں تواڈے اپنے اعمال دیاں نے، اے کسے انسان دیاں نہیں، کسے دکان دیاں نہیں، کسے مکان دیاں نہیں، کسے جگہ دیاں نہیں. اے نحوستاں انسان تیرے اپنے اعمال دیاں نے. حضرات ایک گل تے اے سمجھ آئی کہ اے کسے دے متعلق نحوست والا عقیدہ رکھنا کنہ دا کام ہے؟ گج کے بولو.
سارے بولو یہ تانوں میں تاں بلا رہا تانوں گل یاد رہ جائے یہ تینے مقامات تے نبیاں نو منحوس کون کہہ رہے ہیں کافر کہہ رہے ہیں پتہ لگا یہ نحوست والا عقیدہ کنہ دا ہے تے آج کنہ دا ہے آج یہ عقیدہ کنہ دا ہے اب فلانا بندہ سویرے پہلا گاہک میری دکان تے چڑھے ہے ایڈا منحوس ہے پرت کے کوئی گاہک ہی نہیں آیا یعنی اللہ تو عقیدہ ختم ہو گیا نا رزق دین والا کون ہے یہ آندہ نہیں فلانا بندہ چڑھ گیا پرد کے گاہ کی نہیں آیا ایمان نہ دسو ایک گل شرک تک پہنچ رہی ہے کہ نہیں پہنچ رہی ہے نا اب ایکھو عقیدہ نحوست کتھوں تک تانوں لے کے جا رہے ہیں اے فلانی دکان جدوں دی میں لئی ہے نا جی ادوں دا میرا کاروبار نہیں چلے آئے دکان ہی کو منحوس ہے اب فلانے مکان جدوں دے آئے ہیں نا ادوں دی خیر و برکت ہی مک گئی ہے مکان ہی منحوس ہے اور مکاناں نو الزام دینا ہے دکاناں نو الزام دینا ہے جگہ نو الزام دینا ہے انساناں نو الزام دینا ہے جانوراں نو الزام دینا ہے کدی اپنا آپ بھی چگا چک کے ویکھ لیا کر تھلے کی ہے کدی اپنے منہ دے بھی ٹاکی مار کے ویکھ لیا کر اندر کی ہے اے نحوست کدھر تیرے اندر ہی تے نہیں بڑی یہ تیرے اعمال تے تیرے کردار دی نحوست ہی تے نہیں اے عقیدہ نحوست اسلام دا اچھی بولو اے کافران دا عقیدہ ہے کنہ دا عقیدہ ہے یا اللہ اے جننے لوگ ایتھے بیٹھے نے تے جیڑے اللہ میڈیا دے ذریعے جتھو جتھو تک آواز جائے میری دعائے نہ ساریانوں اس کفری عقیدے تو محفوظ فرما لے اور ایک اور گل بھی سن لو اے جڑی گل ہے کہ اے ساریاں تکلیفاں مصیبتاں پریشانیاں انسان دے اپنے اعمال دی وجہ تو ہوندیاں اے دی دلیل دے ہاں ایک تے قرآن دی آیتاں سنیاں نے جدے چ مفہوم میں تانوں سنایا ہے ایک ایت ایسیاں بھی دو ہیں نے کہ جڑیاں وعدے لفظاں چے کہہ رہیاں نے اے سارا تیریاں اپنیاں کرتوتاں دی وجہ تو میں اے تیرا اپنا کیتا ترے ہے آکھو گے وہ کیڑیاں ایتاں نے ایک کہت ہے 5 سپارے دی اندر ایک کہت ہے 21 سپارے دی اندر جڑی 21 سپارے چ او کی آندی ہے مولا فرماندے نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اور دوسری آیت جی 5 سپارے دیئے او کی آندی ہے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر اینا دعا ایتا دا ترجمہ دے مفہوم ہے بے اللہ فرماندے نے آ خشکیاں دے اندر دریاواں دے اندر سمندراں دے اندر جنگلاں دے اندر دیہاتاں دے اندر شہراں دے اندر اے آبادیاں دے اندر اور سمندراں دے دریاواں دے اندر جیڑا فساد برپا ہویا ہے اللہ قادے تو برپا ہویا ہے فرمایا بما کسبت ایدی الناس اے لوکاں دیاں اپنیاں ہاتھاں دیاں کمائیاں نے اے لوکاں دے اپنے اعمال دی وجہ تو میں اے لوکاں دے اپنے کردار دی وجہ تو میں اے لوکاں دے ہاتھاں دیاں کمائیاں دی وجہ تو میں اے اللہ فرماندے نے اسی مصیبتاں ٹینشناں پریشانیاں انہاں نو انہاں دے اعمال دی وجہ تو کیوں بانے ہاں لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اسی انہاں نو تھوڑا جہا چکھاندے رہنے ہاں عذاب تھوڑیاں جیاں سختیاں ٹینشناں پریشانیاں دیندے رہنے ہاں اللہ کیوں فرمایا لعلہم یرجعون تاکہ اے ہوش دے ناخن لین تے ساڈے وال واپس پلٹون اے حیا کرن تے ساڈے وال واپس پرتون اے میریاں نافرمانیاں
گلامیاں تو باز آ جان تے ساڈے وال واپس پرت آن۔ تے دوجی ایت کی آندی ہے فرمایا جیڑیاں بھی تانوں مصیبتاں ہوندیاں نے جیڑیاں بھی تانوں تکلیفاں ہوندیاں نے اللہ کیوں ہوندیاں نے فرمایا فبما کسبت ایدیکم اے تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے اے تواڈے اپنے اعمال دی وجہ تو میں اے تواڈے اپنے کردار دی وجہ تو میں اے کسے دی وجہ تو نہیں تواڈیاں اپنیاں کرتوتاں دی وجہ تو تواڈے تے آفتاں تے مصیبتاں ہوندیاں نے تے تو کی کرنا تو اگوں دوجے دے پا چھڑنا فلانے دی نحوست مینوں تباہ کر گئی ہے۔ اللہ آندا اپنا ویکھ تو کنا کو منحوس ہے دوجے نو الزام جو دے رہے ہیں کدی ایتھوں اپنا آپ ہی پھول کے ویکھ تیرے اندر کنی کو نحوست ہے تیرے اعمال کنے کو منحوس نے تیرا کردار کنا کو منحوس ہے جدی وجہ تو تباہ تے برباد ہو رہے ہیں الزام دوجیاں نو دے رہے ہیں۔ اللہ اللہ قرآن دس رہا ہے اے جنیاں بھی مصیبتاں پریشانیاں انسان تے ہوندیاں نے کدی وجہ تو نے اے دے اپنے اعمال دی وجہ تو گل سمجھ آ رہی جی سمجھ آ رہی کہ نہیں آ رہی اے تے ایتا سنیا جے نا ایک حدیث بھی سن لو ایک نہیں حدیثہ میں دو تین سنانیاں نے لیکن ایک پہلا سنان لگا کہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات دا مکمل انکار کر چھڑے ہے کہ دنیا جو کوئی شے منحوس نہیں دنیا جو کوئی شے منحوس ایک نے آکھیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہن میرے نبی آندے نے دنیا جو کوئی شے منحوس نہیں تے کوئی فلاسفر تینوں آکھے نہیں فلانی شے منحوس ہے فلانی منحوس ہے ہن مینوں دس ایک مسلمان ہون دے ناتے تیرا ایمان اللہ دے نبی تے وے کہ فلاسفر تے وے دسو جی کدے تے وے اللہ دے نبی دی بات غلط ہو سکتی ہے باقی سارے جہان دیاں گلاں غلط ہو سکدیاں نے مصطفیٰ دی بات غلط ہو سکتی سنو ذرا صحیح البخاری دی روایت ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے روایت میں سنا لگا بڑا دھیان نال سننا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قال لا ادوا ولا تیرتا وشوم فی سلاسل فی المرأة والدار والدابت اور ایک صحیح البخاری دی دوجی روایت لفظ نے ان کان الشوم فی شیء ففی الدار والمرأة والفرش میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اور لوگوں سن لو لا ادوا کوئی بیماری اپنے آپ متعدی نہیں اپنے آپ بولو کوئی بیماری متعدی اے بھی ایک عقیدہ سمجھ لو آج ساڑھے ڈاکٹرہ نے سانو اینا کو ڈرا چھڑے ہے کسے بندے نو فلو ہو جائے نا تے دوجہ ادھر نیڑے نہیں لگدا جراثیم وڑ جان گے فلانے بندے نو کینسر ہو گیا نیڑے نہ لگو جراثیم لگ جان گے جی میرے پیغمبر کی فرماندے نے لا دعا اپنے آپ کوئی بیماری کسے تو کسے نو لگ دی ایتھے کسے بی بی دا بچہ پیٹ وچ ضائع ہو جائے نا جنوں 18 دا مسئلہ ہوئے او دا بچہ پیٹ وچ ضائع ہو جائے تے آندے نے اے دا پرچھاواں نہ کسے تے پین دے آ جے نہیں تے دوجیاں دے بھی بچے ضائع ہونے شروع ہو جان گے اے عقیدہ جے کنہ دا جڑے اپنے آپ نو عاشق رسول کلواندے نے محب مصطفیٰ عاشق رسول تے عقیدہ کی ہے اے جیڑی بی بی دا بچہ ضائع ہو گیا ہے انہوں کسے دوجی بی بی دے نیڑے نہ لگن دے آجے نہیں تے او دا پرچھاما بہ جائے گا بھائی افسوس تیرے اس گندے عقیدے تے اساڑیاں تیاں پہنا اللہ سب دی حفاظت فرمائے یقین کرو کئی دفعہ اساں ایسے منظر ویکھے تے سنے نے اے فلانی بی بی کل فلانی بی بی نو نہیں بہن دینا سساں جڑیاں نے نا وہ اپنیاں ایک نو مسئلہ بن جائے دوجیاں نو ہاں نہیں پرا رہی نیڑے نہ لکھی ہیں تے پھٹے منہ تیری ہو جی عقل دا
شرم نہیں تینوں آؤندی؟ تو اپنے گھر چ لڑائیاں پان رہی ہیں، چنگی تو عقل مند ہے۔ اور عقیدہ جہالت تے مبنی، شرک تے مبنی، پرچھاواں پہ جائے گا۔ اے دے بال نو کنے مارے ہے؟ بولو کنے مارے ہے؟ تے دوجی دا نہیں مار سکدا؟ او خدا دا خوف کر، عقیدہ ویکھ اپنا، ہے تو کون ہے؟ مسلمان، مننی تو قرآن نو ہے، عاشق تو نبی دے فرمان دی بنی بیٹھی ہے، میرے پیغمبر دی تو محب مصطفیٰ بنی بیٹھی ہے، تے عقیدہ تیرا ہے کہ او دا پرچھاواں انہوں پہ گیا تے او دے بال مرن لگ پہن گے۔ اے ہو جی جہل۔ کو خدا دا خوف کر، ایک انسان نو انسان رہن دیو، نو چھوت نہ بنا دیو، وہ دے نیڑے نہیں لگنا، وہ دے کول نہیں بہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ لا ادوا، کوئی بیماری متعدی، اور گج کے بولو، تو کسے بیمار دا جھوٹا کھا لے، جھوٹا پی لے، جے رب نے تینوں بیماری نہیں لانی تے تینوں لگ سکدی، تے جے رب نے لانی ہے تو دے تو 100 میٹر دور ہو کے بہ پھر بھی لگ جانی ہے۔ آج جدو پیچھے کرونا نہیں سی آیا، ہاں بہت بڑی ازمائش سی، بڑا بڑا فتنہ سی، ایمان والے واسطے بڑا بڑا فتنہ سی۔ اے سلام نہیں لینی ہاتھ نال ہاتھ ملا کے، کیوں جی؟ اے انہوں بھی کرونا ہو جائے گا۔ اللہ نے ساڈے علماء نو توفیق دیتی، انہاں کیا جیڑا ہوندا ہے ہون دیو، اسی کرونے والے مریضاں نو انہاں دیاں میتاں نو غسل دیاں گے۔ ساڈے علماء الحمدللہ کرونے دیاں میتاں نو ہتھاں نال غسل دیندے رہے، پر انہاں نو کرونا ہویا وہ حالے تک زندہ سلامت بھجے پھر دے نے۔ تے جنہاں نو ہونا سی انہاں منہ تے چھکو بھی لائے، تے نمازاں جو فٹ فٹ دور بھی کھلوتے، تے ہتھاں نال ہاتھ بھی نہیں ملائے، تے سلامہ بھی نہیں رہیاں، پھر بھی ہو گیا، پھر بھی مر گئے نے۔ کہ ہو جا عقیدہ ہے انسان تیرا۔ وہی گل جڑی میں شروع تے کیتی ہے، نہ ڈرے تے رب کولوں بھی نہیں ڈردا، ڈرن تے آوندا ہے تے سلام نہیں لیندا، او مینوں کرونا نہ ہو جائے۔ زکام کسے بندے نو 4 نچھاں آ گئیاں نے نا، اور تو پناہ ہو جاندا مینوں کدھرے جراثیم نہ لگ جائیں۔ میرے پیغمبر نے فرمایا لا دوا، کوئی بیماری متعدی، ایک کنے فرمایا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ میرے نبی نو یہ گل کنے دسی ہے؟ اللہ نے۔ کنے دسی ہے؟ اللہ جھوٹ ہے؟ میرا نبی جھوٹ ہے؟ ساری کائنات جھوٹی ہو سکتی ہے، نہ رب ہو سکتا ہے، نہ میرا مصطفیٰ ہو سکتا ہے۔ اور جھوٹا ہونا دے دور دی گل ہے، انہاں دی بات شک بھی بولو ہو سکتا۔ ایک صحابی اٹھیا، جدو میرے نبی نے فرمایا نا، ایک صحابی اٹھیا، آندا سونیا میں ہاں اونٹاں دا چرواہا، تے تسی آندے بیماری متعدی نہیں، تے میں تے ویکھیا ایک اونٹ نو کھرک پیندی ہے نا، تے ویندیاں ویندیاں دوجیاں نو بھی پی جاندی ہے۔ ایک نو کھرک پوے تے ویندیاں ویندیاں دوجیاں نو بھی پی جاندی ہے، تے میں تے ویکھیا ایک تو دوجے نو، دوجے تو تیجے نو، تیجے تو چوتھے نو کھرک پی جاندی ہے۔ تے سونیا اے دسو تسی آندے بیماری متعدی نہیں، تے میں تے ویکھیا اونٹاں تو اونٹاں نو کھرک پی جاندی ہے۔ میرے پیغمبر نے دو لفظاں جواب دے کے تے عقیدہ صحیح کر چھڑیا، فرمایا فمن عاد الاول، اور مینوں اے دس تیرا عقیدہ ہے کہ اس اونٹ تو دوجیاں نو کھرک پی گئی ہے تے پہلے نو کتھوں پئی ہے؟ کیوں جی دیو جواب، میرے نبی پوچھ رہے نے فمن عاد الاول، اور پہلے نو کتھوں پئی ہے؟ کتھوں پئی ہے؟ اچھی بولو ہاں، اللہ کولوں، تے دوجے نو کتھوں پئی ہے؟ نہیں آکھو اونٹ کولوں۔ ہے تیرا عقیدہ ہے؟ پہلے نو اللہ کولوں، پہلے نو زکام لگا کدے اللہ، تے دوجے نو او دے کولوں لگ گیا۔ شاباش ہے بھائی تیرے عقیدے تے۔ پہلے نو کینسر ہویا کدے اللہ، تے دوجے نو او دے لوں ڈیا ہے۔ یار تسی کی ہو جا عقیدہ رکھ دے؟ میرے پیغمبر فرماندے نے لا دوا، کوئی بیماری متعدی نہیں
جنوں بھی بیماری لگ دی ہے میرے رب دے حکم نہ لگ دی ہے. کدے حکم نہ لگ؟ اللہ دا حکم ہوئے تے تو 100 میٹر دور ہو کے بہت تھے بھی لگ جانی ہے. رب دا حکم نہ ہویا تے انہوں جفیاں پہ پا اوتھے بیماری نہیں لگنی. اللہ سانو اپنا عقیدہ صحیح کرن دی توفیق عطا فرمائے. نبی پاک نے کی فرمایا کوئی بیماری متعدی نہیں. ولا تیارتا کوئی شے منحوس. اچھی بولو کوئی شے منحوس. اگے میرے نبی نے وضاحت کر دی تھی فرمایا ان کان شوم ففی سلاسن اگر نوست ہندی تے 3 چیزاں چ ہونی سی. اگر ہندی اگر تے کنیاں چ ہونی سی 3 چیزاں. اللہ دے نبی کیڑیاں فرمایا فداری والمرأتی والفرسی. ایک نوست ہندی تے گھر وچ ہونی سی. اگر ہندی تے عورت وچ ہونی سی. اگر ہندی تے گھوڑے چ ہونی سی. پر میرے نبی فرماندے نے نوست ہے ہی نہیں انہاں چ. نوست انہاں وچ بولو ہے ہی نہیں. اگر ہندی تے گھر منحوس ہوندا. اگر منحوس ہندی تے عورت منحوس ہندی. اگر منحوس ہوندا تے گھوڑا منحوس ہوندا. اگر ہوندا پر چونکہ ہے ہی نہیں اس واسطے اللہ تیارتا کوئی شے منحوس نہیں. اے نحوستانے تے تیرے اپنے اعمال دیاں نے. میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نفی کر دیتی ہے کہ کوئی شے منحوس نہ دکان نہ مکان نہ عورت ہیں. آ جڑیاں مائیاں نوہاں نو منحوس بنائی پھردیاں نے نا تے نوہاں سساں نو منحوس بنائی پھردیاں نے. میرے نبی نے فرمایا عورت وچ نحوست تے ساس بھی تے عورت ہی ہے تے نوہ بھی تے عورت ہی ہے. اور پرجائیاں ننانا تے دیورانیاں جٹھانیاں ساریاں عورتاں نے نا. میرے نبی نے فرمایا عورت وچ نحوست جیڑی بی بی ایک دوجے نو آ کے تو منحوس ہے دا مطلب ہے میرے نبی دے فرمان دی مخالفت کر رہی ہے. اللہ دے نبی دے حکم دی مخالفت کر رہی ہے. ایدہ عقیدہ غلط ہے, کتاب و سنت دے خلاف ہے. کوئی سواری منحوس نہیں, کوئی مکان منحوس نہیں, کوئی عورت منحوس نہیں, کوئی انسان منحوس نہیں. اے نحوست تے انسان دے اپنے اعمال دیے, اپنے کردار دیے. اور اے جڑا سفر دا مہینہ چڑھے ہے اینو لوگ منحوس بنائی پھر دینے. اور میں شروع تذکرہ کیتا ہے کہ الو بنیرے تے آ کے بہ جائے تے اے پریشان ہو جاندہ ہے, ہو رہے ان کی ہو جانے. کہاں آ کے بنیرے تے بہ جائے تے پریشان ہو جاندہ ہے, ہو رہے کی ہو جانے. اک پھڑکن لگ پہ تے پریشان ہو جاندہ ہے, ہو رہے کی ہو جانے. اگوں بلی کالی لنگ جائے تے پریشان ہو جاندہ ہے, ہو رہے کی ہو جانے. اور میرے پیغمبر نے نہ ساریاں چیزاں دی نفی کی تھی ہے اور عقیدہ ایک دیتا ہے اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا. اللہ فرماندے نے سونے انہوں عقیدہ دے دیو. اللہ کی عقیدہ دے ہاں پر میں انہوں دس دیو جے رب دین تے آوے ساری دنیا مل کے ڈکا نہیں مار سکتی. جے رب ڈکا مار دے ساری دنیا مل کے دے نہیں سکتی. دین والا کون ہے؟ ڈکے مارن والا کون ہے؟ تکلیفاں ہوندیاں بندے دے اعمال دی وجہ تو نے, پر ہوندیاں کدے والوں نے؟ اللہ والوں ہوندیاں نے. انہاں تکلیفاں نو ٹالدا بھی کون ہے؟ اللہ سانو عقیدہ اپنان دی توفیق عطا فرمائے. سنو میرے پیغمبر علیہ السلام دا فرمان سن لو. ایک دے روایت سنی جے نا, ایک اور روایت صحیح البخاری دی سن لو. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لا ادوا ولا حامت ولا سفر. اے لوگوں کوئی بیماری متعدی نہیں, ولا حامت الو دا بینا گھر دی چھت تے نحوست نہیں, ولا سفرا سفر دا مہینہ میں بولو منحوس نہیں. اے میرے نبی نفی جو کر رہے ہیں, اے دا مطلب ہے اس وقت دے کافران دا اے عقیدہ ہے سی تے میرے نبی نفی کر رہے ہیں نا. اس وقت دے کافران دا عقیدہ سی بیماریاں متعدی نے, ایک تو دوجے نو لگ جاندیاں نے. میرے نبی نے فرمایا لا ادوا کوئی بیماری متعدی نہیں. اس وقت دے کافران دا عقیدہ سی اے الو آ کے بہ جائے تے نقصان ہوندے نے,
میرے نبی نے فرمایا لا حامتا الواں دے بیٹھن نال نحوستاں نہیں ہوندیاں. اس وقت دے کافراں دا عقیدہ سی سفر دے مہینے چ کاروبار نہیں کرنا, سفر دے مہینے چ شادیاں بیاہ نہیں کرنے, سفر دا مہینہ منحوس ہے. میرے پیغمبر نے فرمایا لا سفر, اور سفر دا مہینہ بھی منحوس نہیں. جیڑا عقیدہ اس ویلے تے مشرکاں دے سی, اج اوہی عقیدہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے آندا ہے. اے بھی سفر دے مہینے نو منحوس سمجھدے نے, اے بھی الو دے بیٹھن نو نحوست سمجھدے نے, اے بھی بیماریاں نو متعدی سمجھدے نے, وہ بھی سمجھدے سن. تے میرے نبی نے نفی کیتی ہے, پر اے مندے ہی نہیں. اے اج والے مندے ہی, یہ آندے نہیں سائنس آندی ہے, سائنس اینو سائنس تے ایمان ہے تے اللہ دی وحی تے ایمان نہیں. اے ہو جائے عاشق جے, اے ڈاکٹر آندے نے جی ڈاکٹر پاگل نے. ہن میں اے تے نہیں آندا ڈاکٹر پاگل نے, بڑے بڑے سیانے بھی ڈاکٹر ہے نے, لیکن میں کہنا تینوں ڈاکٹراں دی گلاں تے ایمان ہے تے رسول اللہ دی گل تے ایمان کوئی نہیں. اور ڈاکٹر اپنی سوچ دے سمجھ نال گل کرے, رسول اللہ رب دی وحی نال گل کرن. تینوں ڈاکٹر تے یقین ہے تے رسول اللہ تے یقین کوئی نہیں. میرے نبی نے نفی کر دیتی. ایک اور روایت سن لو, میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لا ادوا ولا حامتا ولا نوا ولا سفرا. چار گلاں بیان کیتیاں نے, اور یہ چار ہی اس وقت دے کافراں دے عقیدے سن. لا ادوا کوئی بیماری متعدی اپنے آپ کسے نو لگ دی, کدے حکم نال لگ دی ہے, اللہ دے حکم نال. نمبر 2 ولا حامتا الو دے بیٹھن نال نحوست آوندی نہیں آوندی. نمبر 3 ولا نوا تاریاں دے نال خیر تے شر دا کوئی تعلق. اس ویلے دے کافراں دا عقیدہ سی اے تارا چڑھیا تے خیر ہوے گی, اے تارا چڑھیا تے ہن نقصان ہوے گا. میرے نبی نے فرمایا لا نوا, اور ستاریاں دا خیر تے شر نال کوئی تعلق. کسے ستارے دے چڑھن نال خیر نہیں ہوندی, کسے ستارے دے چڑھن نال نقصان نہیں ہوندا. اے جو کچھ بھی ہوندا تیرے اپنے اعمال نال ہوندا ہے. اگے فرمایا ولا سفر, سفر دا مہینہ منحوس نہیں جے. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما گئے نے سفر دا مہینہ منحوس نہیں, اے الو دا بیٹھنا منحوس نہیں, حضرات بیماریاں متعدی نہیں, ستاریاں دے چڑھن نال تے غروب ہون نال نہ کسے دا کچھ بگڑدا ہے نہ کسے دا کچھ سوردا ہے. اے سارا کچھ ہوندا ہے اللہ دی طرفوں ہوندا ہے, انسان دے اپنے اعمال دی وجہ تو ہوندا ہے. ایک آخری روایت سنو تے بات مکاواں. جیڑے لوگاں دا عقیدہ اے ہوے کہ ساڈا یقین کدے تے وے, جیڑے اے لوکاں نو کسے نو منحوس نہیں جان دے, اللہ دے نبی نے انہاں دی فضیلت بھی بیان کیتی ہے. میں نواں اے فضیلت بھی سن لو, ہو سکدا ہے اللہ کسے نو اے دے تے عمل دی توفیق عطا فرما چھڑے. میری دعا ہے یا اللہ انہاں سارے نو توفیق عطا فرما, میرے سمیت اللہ سارے نو اس حدیث دا مصداق بنا دے. ایک دن میرے پیغمبر بیٹھے نے صحابہ دے کول تے آپ فرماندے نے مینوں نا اللہ تعالی نے امتاں وکھائیاں, میں وینا وا پیا کہ ایک نبی ہے وہ جا رہا ہے تے کلا ہی جا رہا ہے, او دا منن والا کوئی بھی نہیں. ایک نبی جا رہا ہے او دے نال 2 بندے نے, یعنی 2 بندے ہی صرف مومن ہوئے نے. ایک نبی جا رہا ہے او دے نال کو تھوڑے جہے ہور بندے نے, یعنی اینے کو بندے مسلمان ہوئے. کہ ویندیاں میں کی وینا, ایک نبی جا رہا ہے تے او دے نال بڑی جماعت ہے, بڑی جماعت ہے, آسمان دے کنارے جناب برکتے نے, اینی جماعت ہے. تے میں آکھیا اے میری امت لگ دی ہے. تے مینوں دسن والیاں دسیا نہیں تہاڈی نہیں, اے بنی اسرائیل نے حضرت موسیٰ علیہ السلام دی امت ہے. میں آکھیا چلو ٹھیک ہے. تے پھر اس تو بعد ایک ہور جماعت آئی, او دے نالوں بھی وڈی, او ایتل میں ویکھاں تے ایتل بھی آسمان دے کنارے پرے, ایتل ویکھاں تے ایتل بھی آسمان دے کنارے پرے. میں آکھیا ہن پتہ نہیں اے کس نبی دی امت ہے. تے مینوں دسیا جبرائیل نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے تواڈی امت ہے, اے
ਸਾਰੀਆਂ ਉਮਤਾਂ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਉਮਤ ਜੰਨਤ ਜਾਏਗੀ ਤੇ ਕਿਹਦੀ? ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। और जाना जे फिर बन जाओ मेरे नबी दे सच्चे उम्मती। आप फ्रॉड करना छड़ दियो, यकीन करो सच्चे उम्मती बन जाओ, मेरे नबी दे नाल जन्नत लभेगी। नबी पाक फरमांदे ने मैनू दसिया गया आ जिहड़ी तुहाडी उम्मत जा रही है ना सोनिया, फरमाया इन्हां दे नाल 70,000 बंदा ऐसा जा रहा है यदखुलूनल जन्नत बिगैरी हिसाब, जेड़े बगैर हिसाब तो जन्नत दाखिल होंगे। उन्हां कोल हिसाब, या अल्लाह सानू उन्हां शामिल फरमा लै। इत्थे ते बाबे कोलों 100 रुपये का हिसाब नहीं दिता जाता, तो क्यामत नूं 70 साल की जिंदगी का हिसाब किवें देगा? या अल्लाह बगैर हिसाब तो जन्नत दे छड़, तेरा की जाना है, तू रहीम है, तू या अल्लाह मेहरबान है। दुआ करया करो 70,000 बंदा बगैर हिसाब तो जन्नत जाएगा। अल्लाह के नबी ये गल करके घर टुर गए तो सियाबा होने लग पे आपस में बहस करन। आंदे ने कौन हो सकते हैं? एक आंदा असी तो पहला शिरक करने सा, फिर बाद च मुसलमान होए हाँ, असी तो नहीं लगता, ये तो इंज ही लगता जिहड़ियां साडियां औलादां मुसलमान ही पैदा हो रही ने ना, वो ही लगता है कि बगैर हिसाब तो जन्नत जाणगे। अपने अपने हिसाब नाल गल्लां पे करते हैं। इन्नी देर नूं मेरे पैगंबर फिर वापस आ गए। आपने वेख्या बहस पा करते हैं तो आप फरमाते हैं ठहरो मैं तुहानूं दसना और बगैर हिसाब तो जन्नत जाने वाले किहड़े ने। अल्लाह के नबी दस दिओ, पर मैं 4 निशानियां ने उन्हां दियां जिन्हां बगैर हिसाब तो जन्नत जाना है। केड़ियां केड़ियां? फरमाया ला यततयरून वला यक्तवून वला यस्तरकून वला यक्तवून वला रब्बिहिम यतवक्कलून। और मैं 4 अलामत ने ला यततयरून, ओ किसे शै नूं मनहूस नहीं समझते। जिन्ना बगैर हिसाब तो जन्नत जाना है वो एक दूजे उत्ते नहूसतां दियां इल्जाम तराशियां नहीं करते। अगर नुकसान होवे तो वो गौर करते ने मेरे च केड़ी ऐसी कमजोरी है, केड़ी कमी है जिदी वजह तो है नुकसान होया है। और दूजे नूं नहीं आंदे तेरी नहूसत चढ़ गई है ते तेरी नहूसत की वजह तो नुकसान होया है। ला यततयरून, बगैर हिसाब तो जन्नत जान वाले मनहूस किसे शै नूं नहीं समझदे। वला यस्तरकून, ओ मंतर जंतर जेड़े गलत किस्म दे ने उन्हां दे जरिए दम नहीं करवांदे। एक माना एदा ए वे ला यस्तरकून, और किसे नु कह के मुतालबा करके दम नहीं करवांदे। उंज दम करवाना कुरानो सुन्नत दे मुताबिक जायज है, दुरुस्त है, लेकिन उन्हां दा अकीदा एडा को रब ते मजबूत है। ला यस्तरकून, और किसे नु कह के दम नहीं करवांदे, किसे नु कह के मुतालबा करके दम नहीं करवांदे। नंबर 3 वला यक्तवून, फरमाया ओ इलाज लोया गर्म करके जिस्म नु दागना, ये जेड़ा दागन वाला इलाज है ना ये नहीं करवांदे। वाला रब्बिहिम यतवक्कलून, हर कम विच ओ भरोसा करदे ने ते अपने रब ते करदे ने। किदे ते करदे ने? ए 4 निशानियां मेरे नबी ने दसियां ने उन्हां दियां जेड़े बगैर हिसाब तो जन्नत जाणगे। इन्हां जो पहली निशानी केड़ी है? वो किसे शै नूं मनहूस नहीं समझते। अपना अकीदा सही कर लो, अपने नजरियात ठीक कर लो, कोई चीज मनहूस नहीं। सफर दा महीना मनहूस, मंगल दा दिन मनहूस, कोई हफ्ता मनहूस, कोई दिन मनहूस, कोई घंटा ते कोई मिनट मनहूस, कोई दुकान, कोई मकान, कोई गड्डी, कोई सवारी, कोई बीबी, कोई बंदा मनहूस। ये जेड़ा नुकसान तेनू हुंदा है ये तेरे अपने आमाल दी नहूसत दी वजह तो हुंदा है। अपने आमाल दी इसलाह कर ताकि तू इन्हां नहूसतां तो बच सके। अल्लाह मैनू तुहानू अपने अकायद व नजरियात कुरान व सुन्नत के मुताबिक बनाने दी तौफीक अता फरमाए। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। एक दो ऐलान ने, एक मसला है। ऐलान ने कि 17 अगस्त बरोज़ हफ्ता तौहीद मस्जिद अहले हदीस हरीपुर बन उत्थे दरसे कुरान हो रहा है। मौलाना अबू बकर सदीक मुआविया दा जेड़े सुनना चाहन तशरीफ लै जाया जे। 21 अगस्त बरोज़ बुध बाद नमाज इशा मनानिया मस्जिद के अंदर फ़हम इस्लाम प्रोग्राम हो रहा है। मौलाना कारी खलीलुर रहमान जवेद साहब कराची वाले वो इंशाअल्लाह दरस इरशाद फरमानगे। जेड़े सुनना चाहते हैं तशरीफ़ ले जाना। ऐसा सवाल है कि अगर बच्चा माँ के पेट से मरा पैदा हो तो क्या उसका जनाजा पढ़ना चाहिए? ओदा जनाजा पढ़ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो साबित नहीं, लेकिन उन्होंने अच्छे तरीके नाल कफन वगैरह कपड़े अच्छे तरीके नाल लपेट के कब्रस्तान दे अंदर, बाहर दीवार दे कोल नहीं, कब्रस्तान दे अंदर बकायदा गहरी कब्र खोद के ओदे विच अच्छे तरीके नाल उन्होंने दफन करना चाहिए। आज जेड़े लोग ये भी ऐसी अकीदे दे नाल ताल्लुक रखदा है, आंदे ने यह बच्चा जेड़ा पैदा होवे ना मरिया ओनू कब्रस्तान च दफन नहीं करना। यह क्यों? ये मनहूस है। एक कौन है? ये मनहूस है। तो मैं नवा ओदी नहूसत नाल की मुर्दिया ने कब्रां छड़ के नस जाना है कि मनहूस आ गया तो असीं निकल चले है ना। वेखो पागलों का कीदा। ये बाल जेड़ा माँ दे पेट च मर गया ये की है? मनहूस है। इनू कब्रस्तान नहीं दफन करना, इनू बाहर किते दफन कर दो। हाले वो बीबी जिंदा है जिन्हें मैनू ये वाकया सुनाया। उन्हें कहा मौलवी जी मेरा कोई अजीज सी फौत हो गया, बच्चा इस तरह फौत होया पैदा होया तो उन्होंने ले जा के ना उन्होंने तो कब्रस्तान की बाहर कंध कोली माड़ा जा टोया कट के विच रख उत्ते मिट्टी पाए तो बाद पता लगा कुत्ता उन्होंने कढ़ के लई फिरे पिया। ये किदा बच्चा है? खांदा कौन है पिया? डुब के मर जा। इहो जा तू इंसान है। यह मनहूस है, कब्रस्तान नहीं दबना कि उथे मुर्दियां नूं नौसत वड़ चली है। कब्रस्तान के अंदर गहरी कब्र खोद के इस बच्चे नूं दफन करो ताकि कोई जानवर ये तक पहुँच ना सके, किसी जानवर का लुकमा ना बन सके। जाहल लोग ने जेड़े इहो जे बच्चों नूं मनहूस समझ के ते ओ जनाब उन्होंने बाहर ही किधरे टोया माड़ा जा कट के विच रख उत्ते मिट्टी पा छड़दे ने। मैनू तो हैरानगी आंदे ने बड़ा पढ़िया लिखिया दौर है। आ पढ़िया लिखिया दौर है तेरा, आ तेरा इलम है। एडा तू जाहल इंसान है कि इंसान दे बच्चे नू तू कुत्तियां दी खुराक बना छड़िया। ऐ सवाल है जी, क्या उसका नाम भी लिखना चाहिए? नाम ओदा है नहीं लिखना कीजिए। वो माँ के ढिडों जो मरिया पैदा होया तो वह नाम कित्थे रखना जे हुण? हैं ना तो कोई नहीं ना होता तो लिखना कित्थे जे ना होता? जो ना होता है ही कोई नहीं, फिर लिखना की है? अल्लाह सानू अकल दी तौफीक अता फरमाए, समझ अता फरमाए। अल्लाह साढ़े नज़रिया तो अकायद किताब व सुन्नत के मुताबिक बनाने की तौफीक अता फरमा। या अल्लाह जेड़े बीमार ने उन्होंने सेहत कामला अजरा अता फरमा। साढ़े चो कई साथी, साढ़े बुजुर्ग जवान, कई बच्चे हैं जी, मैं भी थोड़ा जिहा ढिला मट्ठा, मेरे वास्ते भी दुआ करो। अल्लाह मैनू भी तुहानू सारिਆਂ ਨੂੰ सेहत अता फरमाए। अल्लाह सब नू शिफाए कामला आजला नसीब फरमा। अल्लाह जेड़ा जेड़ा जिथे जिथे बीमार है अस्पतालों च घरां च जेड़े कोई लोग सुन रहे ने उन्हां चों भी जेड़ा कोई बीमार है मेरे अल्लाह उन्होंने सेहत कामला आजला अता फरमा।
साढ़े एक भाई पिछले जुमे भी ऐलान किया सी, इमरान साहब का बेटा अस्पताल दाखिल है, अल्लाह उन्होंने भी सेहत कामला हाजरा अता फरमा। जेड़े फौत हो गए ने अल्लाह उन्होंने तमाम अहले ईमान की मगफरत फरमा, उन्होंने अपनी जन्नत विच आला मुकाम अता फरमा। परेशाना दियाँ परेशानियां दूर फरमा, दुखियां दे दुख दूर फरमा, तंग दस्तां दियाँ तंग दस्तियां दूर फरमा, मकरूज़ां दे कर्जे अपनी जनाब तो अदा फरमा। बे औलादा नूं रब्बा नेक औलाद नसीब फरमा, औलादा वाले दी औलादा नूं माँ बाप दी अखां दी ठंडक बना। अल्लाह साडे हाल ते रहम फरमा। जिन्ना जिन्ना दुआवां वास्ते आखिया सब दे उत्ते अपनी रहमतां नाज़िल फरमा। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन।